दे जे मां प्यो भी छोड़ गए ते नाल लड़न वाला कोई नहीं है हुन उस यतीम नु रिसाला दा सहरा पवावण वाला कौन है रसूल खला दा ला इलाहा जेरे मोहम्मद नु मन ना लियो मेरे नाल पढ़िया जेरे हिंदू बैठे हो चुप करके बैठे रह जाए अल्लाह दे पाक पैगंबर ने पहला पैगाम ही पहुंचाया है ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला नाज़िरा इल्लल्लाह ला नाज़िरा इल्लल्लाह ला मिलाद मना मरा ले आख्या तपन लक या मोहम्मद उन्हें आख्या ऐशाला मोहम्मद तेरे तो ही हाथ त्रुट पवे ये तोरी रिसालत तो पैगाम नहीं आया उस वक्त तक मोहम्मद अमीन भी है मोहम्मद सादिक भी है मोहम्मद मुस्तफा दे पैर भी चुम्मन नु दुनिया तैयार है बल्कि सब तो बड़ा दुश्मन असली दुश्मन रिसालत का अबू जहल वो खुद तस्लीम करता है अत है मारा ऐ तो बे ऐ मैया हाथ इन मिसला मोहम्मद मैनू बैतुल्लाह ते खुदा दी कसम है मोहम्मद ते नाल दा सोहणा ते सच्चा अज तक नहीं था ये तस्लीम करता है मगर जदा रसूल ने अपनी रिसालत का पैगाम पहुंचाया फिर उस वक्त मोहम्मद के हुस्न व जमाल दियां कसमां चावण वाले भी मोहम्मद की जान के दुश्मन बन गए अपने ईमान नाल दसो जिथे जलूस निकलता पिया ते उत्थे वो नाथखानी होंदी पई है उत्थे जाके अपनी अमानत नाल दसो मैं हिक्का कुरान की आयत पढ़ के तर्जमा करा चाह मैं जींदा हट सा सूरत गवाह कुरान बनया है मोहम्मद बोलने का गवाह कुरान बनया है मोहम्मद के मत्थे का गवाह भी कुरान बनया है मोहम्मद के मत्थे की शिकायत हो अल्लाह फरमाइंदा वज़ो हा मैनू तो मोहम्मद के मत्थे की कसम है मेरा सोना मोहम्मद पाक दुनिया के हर मत्थे च मुगालते पैदा हो सकता है मगर मेरे महबूब के मत्थे च मुगालते का तसव्वुर ही नहीं पैदा हो सकता नाराज तो नहीं होते मैं तो खुदा दी ने दिल च मोहम्मद की मोहब्बत पैदा करो इज्जत पैदा करो सिर्फ नाम नाल या दावे नाल या चुम्मन चट्टन नाल मोहम्मद मुस्तफा की इज्जत कदर नसीब नहीं होगी ये कोई मामूली शख्सियत नहीं कि तू आखे कोई बात नहीं यार एदी सुन लवा है तके जे न सुना है तके ओदे नाल रलिए तके जे न रलिए
اللہ فرمائیدہ ہے بریلوی دیوبندی پچھے سجا، نقشبندی تے سور وردی قادری پادری پچھے سجا، حیاتی مماتی دے ٹکے پچھے گالے چپا، اشاتی تے مرکزی دا رکن پچھے بار، سب تو پہلے میرے محمد دی عزت تے قدر کر تے والی کارا جیوے محمد دی عزت دا گواہ میں اللہ دا قرآن بار کہہ رہا ہوں۔ میرے محمد دا گواہ کیڑی کتاب ہے؟ قرآن کلام اللہ ہے۔ پڑھ سو جنہاں دا ہن ارادہ ہو ہاتھ کھڑے کرو۔ ماشاء اللہ، اللہ شالا استقامت نصیب فرمائے۔ اللہ اللہ، ہوں میرے خیال تھوڑا جی کھولیے جائے۔ تا اللہ کریم نے فرمایا میرا سوڑا محمد الرسول اللہ هو الذی ارسل رسوله بالهدى ودین الحق، یہ میرا سوڑا محمد الرسول اللہ هو الذي هو کون ہو الذي او جس نے ارسل رسوله، او کیڑا او الذي اے جڑا ارسل رسول جس نے اس نو رسالت سرا پوایا ہے، جڑا مار کھا کے بھی کوڑ ساڈے گاندا ودا ہے، الذی ارسل اللہ، اللہ انج بھی تا آ سکدا ہو اللہ الذی ارسل رسول انج بھی تا آ سکدا ہے، مگر اللہ فرمائیدا ہو الذی ارسل رسولہ بالہدا ودین الحق۔ چلو یار میں تانوں ایک اور گل نال سمجھائیں نا، اللہ نے اپنا فائل ہونا ضمیر دے لحاظ نال لکا کے رکھیا ہے، اللہ نے اپنا نام تے ذکر نہیں فرمایا۔ اللہ کریم فرماندا ہے او جیویں یار بندہ کہنو گل سمجھاون لگیا آتا ہے کہ یار اے فلانا اونج تقریر کریندا ہے جیویں علامہ احمد سعید کریندا ہے، فلانا بندہ او دی آواز اینے جیویں احمد سعید دی آواز، اللہ فرمائیندا ہے اساں اپنا نام لکا کے تائیں رکھیا ہے تاکہ جے دنیا پوچھے کہ محمد کڑے خدا دی ودا گل کریندا ہے تا لوگ آکھن کہ اے اس خدا دی کریندا ہے جڑا خدا محمد دا ہے، جڑا محمد دا خدا ہے، او محمد دا خدا کیڑا ہے، او اوے جس نو محمد تو ود کے حسن کہنو دتا کوئی نہیں ہے، اے اس دا خدا اوے جس نے محمد تے حسن تے انتہا کر دتی ہے، تے اعلان فرمائیندا پیا ہے جیویں ایک موقع دتے دشمن نے اعتراض کیتا محمد مصطفیٰ دے، آکھن لگے محمد تیری گل تے دلیل تے وڈیاں سنیاں ہیں مگر عقل مندا نہیں پیا، اجعل الالہ الہ واحد، سارے معبوداں نو کٹھیا کر کے ایک الہ دا کیویں اعلان کرے، نہ لا الہ الا اللہ، بڑیاں تو دلیل دیتیاں مگر ساڈے عقل چ باندھی کوئی نہیں پئی۔ اتو اللہ کریم نے ول محمد مصطفیٰ نو فرمایا میرا محمد الرسول اللہ، تو انہاں نو ساڈے قرآن دے بڑے بڑے بیان دلائل براہین قاطعہ والے ثبوت عنایت فرمائیل، مگر انہاں بد نصیب دے تے پیغمبر دی رسالت ایمان نہیں لیاندا، ہور میں چھپے ہوئے
رب دی وحدانیت تے میں اللہ دی توحید تے میں اللہ دی وحدت دی چادر واسطے تے محمد دے وجود نو اصل بطور دلیل دے پے پیش کرنے آئے اللہ کریم فرمائیندا ہے فاتو اللہ کریم فرمائیں دائے میرا پاک پیغمبر یہ جے والوی نہیں پہ منیں دے تینا نواغ ودو شہداء کو من دون اللہ سڑ لو پوری دنیا دیا کرنی آلیا سرکارانو تے جے وس لگ دائی نے تا پاکستان آلیا نوی بلا لو جیندے بھی بلا لو تے مویا نو بھی بلا لو ودو شہداء سارے نو بلا لو یہ واقعی تہاڈا مذہب سچا ہے مگر میں اللہ نو اپنی ذات دی قسم ہے میرا سونا محمد رسول اللہ ساری دنیا کھنگال مارے مگر تے محمد دے نال تے دنیا تے نانو لبنا کوئی نہیں ہے کیوں نہیں لبنا کیونکہ تیرے نال دا میں اللہ نے دوجھا بڑھایا کوئی نہیں ہے تاں تا والا حسان پہ آتا ہے مدد تو ہرو وما اتینا بے مثلی ہی ولقد اتا فعجلنا ان نظرائی میں نو اللہ دی ذاتی قسم ہے بڑے بڑے زمانے گزر گئے بڑے بڑے زمانے دے اندر بڑے بڑے کاریگر گزر گئے حتیٰ کہ محمد دی آمد تو پہلے یہودیاں پتراں دا نامی محمد رکھنا شروع کر دیتا گا تاکہ جڑا آخری نبی محمد آ رہا ہے میرا پتر او محمد بن جاوے مگر حسان نے محمد دے چہرے تے متھے والے ویکھ کے آکھ دیتا ہے مدتی تو ہرو وما اتینا بے مثلے ہی ولقد اتا فاجدنا النظرائی میں نو اللہ دی ذاتی قسم ہے بڑے بڑے مصور ہے بڑے بڑے کاریگر ہے بڑے بڑے دھن دولت دولت شاہی خاندان والے بھی آئے ہر نے کوشش کیتی ہے مگر میں نو اللہ دی ذاتی قسم ہے ولقد اتا فاجدنا النظرائی مگر دنیا تے اسا پھر کے لکھیا ہے مگر اللہ نے محمد دی نظیر دنیا تے رکھی کوئی نہیں ہے اللہ کریم بھی فرماندا ہے جدا ول اے انہاں نو محمد دے نال دا نہ ملے حالانکہ دنیا دے تے کئیاں لوکاں دیاں شکلاں ملدیاں جلدیاں ہوندیاں ہیں کئی واری کئی وی کسے دی شکل بالکل سیم او دے نال مل جاندی ہے مگر اللہ کریم فرمائیندا ہے اسا محمد مصطفیٰ نو انج دا بنایا ہے کہ ایتھے نال دا اسا سیمپل جو کبھی اپنے کارخانہ قدرت دے اندر نہیں رکھیا اس وجہ تو نہیں رکھیا کیونکہ جدا ڈوچا بناونا نہیں ہے تا سیپل صاحب کے رکھن دی لوڑ کیڑی ہے جدا میرے محمد دے نال دا ہور کوئی نہیں ہے اے حضرت کریم فرمائندا ہے اے جڑا دعویٰ